بولیے گنپتی مہاراج کی جائے جکرا شہروالی دا بول ساچے دروار کی ग्लोबल मेडिकल डॉक्टर जितेंद्र जी जो कि इतने माता दे जागरण दे विच उपस्थित ने दोस्ती हमारे बहुत अच्छा दिलों के बहुत कर दिया जी
لو كي تقدر
شرما جی انہاں دا سنمان بابا جی تو نریش کمار شرما جی جنہاں دا ساڈے سائیں جی سنمان کرن گے جی تو ساڈے فیملی ممبر پہنچے ہیں جی شکر گزار ہیں جی انہاں دے تو ساڈے ہیپی پلسیا جی جو سانوں قبر کر رہے نے تو بہت ہی شکر گزار ہیں انہاں دے جی ساڈی مڑی دی ساری اچ دیپ گیت ادا کرنے نے انہاں نے اپنے نہیں کوئی نہیں کرا منظور کیتا جی تے دل شکر گزار ہیں ترجمة
بڑا شکر گزار ہیں جی جی بابا جی ساڈے بہت ہی ستکار جو بزرگ جنہاں نوں اسی چھوٹے ہوندے دیکھدے ہیں جی تے بہت ہی چرگا دوناں دے درشن ہوئے کافی سماں ہو گیا نوں دیکھیا ہندا ਰਲ ਕੇ ਜਿਕਾਰੇ ਸਾਰੇ ਲਾਈ ਜਾਂਦੇ ਨੇ ਰਲ ਕੇ
जी बाबा निका बाबा जी की याद है जो जागरण करवाया जा रहा है तो जितने बैठे हैं सारे उन्हां दी मनोकामना पूरी हो असी कह दलो दुआ करते हैं उन्हां दे लिए Oh,
ਬਾਤ ਹੈ ਜੀ ਹੱਦੀ ਅੱਜ ਨੱਚਣਾ ਨੱਚਣਾ ਅੱਜ ਨੱਚਣਾ ਅੱਜ ਨੱਚਣਾ ਅੱਜ ਨੱਚਣਾ ترجمة